یہ مطلب تعلق رب دے نال پکا ہوئے، ایمان مضبوط ہوئے، محبت حبیب خدا نال پکی ہوئے، اپنی جان تو ود ہوئے۔ اے اطاعت اور فرمانبرداری دے اندر جنہ بننا ودتا جاتا ہی پکنا جاتا ہی نظر ہوتی تیز ہوتی جاتی ہے۔ تا کر کے میرے آقا نامدار نے فرمایا اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور رب رحمان بھی ہوگی۔ مرشد نے فرمایا چشتی صاحب خود استاد صاحب بیان فرماؤ، فرمایا چشتی صاحب باوے میں ان پڑھ ساتا ضرور تے خدا دی قسم کر گیا نا سادگی تے عاجزی دے اندر بھی رب نے میرے مرشد نو بے مثال بنایا۔ سادگی تے عاجزی انی لکھا مریدین لیکن کلیاں سفر کرنے، بساں دے سفر کرنے، کوئی گڈی نہیں، کوئی پراڈو نہیں، کوئی پجارو نہیں، وہ لوگ کی کہنے ہیں پروٹوکول، کوئی پروٹوکول نہیں، کوئی خلیفہ نہیں۔ اے جناب کپڑے مبارک لیے میلے گئے جی تو جدو آپ نے کوئی ستھرا لباس پا لینا، خدا دی قسم کر کے آنا میں اکھا ویکھی گل کر رہا ہوں، جدو بھی آپ نے کوئی ستھرا لباس پا لینا اسا کہیں دعوت تے میں آپ دے نال اوتھے بیلیاں نے آپ نو نواں کرتا پیش کیتا ہے، انہاں سوا کے رکھیا ہویا سی نواں کرتا پیش کیتا ہے، آپ نے زیب تن فرمایا ہے روٹی کھان بیٹھے پہلا لقمہ پایا لقمے دے اندر سالن جیری سی جان گئی کرتے پہ سٹ دیتی ہے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب، خواجہ محمد شفیع اجلان، یعنی آجزی سادگی تاکہ اتھے میں تینوں با یزید بستانی دی گل سناواں، وہ صدقے جاواں حضرت با یزید بستانی سرکار روزیاں دا مہینہ ہے، دعوت بن جا رہے ہیں مریدین جدو جس پنڈ دے اندر دعوت سی جدو اس پنڈ دے نیڑے پہنچے ویکھیا ہے سارا پنڈ باہر نکل گیا، آپ کا استقبال کر رہا ہے۔ آپ سرکار دے ذہن مبارک دے اندر خیال آیا ہے جناب کہ اے بستانی اے با یزید تو تے بڑی بڑی شے بن گئی ہے، سارا پنڈ تیرے استقبال واسطے بس یہ خیال آگنا سی، سارے پنڈ دے سامنے چٹے دن دیارے آپ نے روزہ توڑ دیتا، روزہ توڑ دیتا۔ لوگ آنکھیں حضور کی کیتا جے لوگی کی کہیں گے ایڈا بڑا ولی ہے، روزہ توڑ دیتا ہے۔ جواب دے اندر آپ فرماتے نے ساتھ روزے رکھنے قبول نے پر نفس کا سر چکنا گوارا نہیں۔ فرمایا 60 روزے رکھ لواں گے، شریعت پاک پہ عمل کر لواں گے، پر جڑا نفس سر پہ چکتا ہے یہ سر چکنا گوارا نہیں۔ یہ مروانا ہی بندے لو اللہ دے ولیاں دے اندر سادگی، ہن او چٹا لباس نواں کرتا شریف آپ نے جو پایا تے سالن جان بوجھ کے اوتے گرا دیتا۔ مت میرے ذہن وچ خیال آوے اج بڑی عمدہ لباس پایا، اج بڑی عمدہ پوشاک پا لئی ہے،
ولی ہمیشہ رب رسول نال اپنا تعلق مضبوط رکھن لئی کبھی بھی نفس نو سر چکن دا موقع نہیں دے. سبحان اللہ. یہ پھر رمضان جان دے ہوندے نفس کتھوں مرواؤں اے آجزی تے سادگی دے اندر رب سونے نے میرے مرشد نو با کمال بنایا. آجزی تے سادگی ایڈے مریدین لکھا لوگ چاہن والے لوگی آکھر حضور اساں گڈی لے اونے اپنی گڈی تے لے جانے لیکن میرے مرشد فرماندے سن میری لتاں ٹھیک نے میں آپ ہی ٹر کے آ جاواں. اللہ دا ولی مخلوق خدا دے واسطے عذاب نہیں بنتا تکلیف نہ باعث نہیں بنتا. خدا دے بندیا میں گل کرن لگا حاضر دماغی نال اس گل نو دل وچ ٹھا دے وی سمجھن دی کوشش کری. ولی او ہوتا ہے جڑا مخلوق واسطے عذاب نہ بنے تکلیف نہ بنے. اے جناب جڑا ولی او ولی نہیں او پیر نہیں جدا ایک چکر لگے گھر دا کٹا بچہ نہ بچے نہ او ولی نہ او پیر نہ او ہادی. ولی او نہیں جڑا اپنے مریداں لئی اللہ دی مخلوق لئی تکلیف نہیں بننا. انہاں واسطے مشقت یا ذلت دا سبب نہیں بننا یا انہاں واسطے جناب والی شرمندگی دا سبب نہیں بننا. انہاں واسطے تکلیف دا سبب نہیں بننا. اللہ دے ولی دی شان وہ ہمیشہ مخلوق خدا واسطے سوکھی لگنا. آپ بھاویں دکھت پہ جاوے آپ بھاویں تکلیف پہ جاوے میں مرشد اقبال دے اندر صفت کمال دی ویکھی کسے مرید واسطے تکلیف نہ بنے. آپ سرکار بھاویں بیماری دے عالم وچ نے بھاویں صحت دے عالم وچ ہوندے سن بھاویں آپ دی طبیعت بیمار خراب ہوندی سی ویکھیا ہے کسے بندے نو کبھی تکلیف دین دی کوشش نہیں کی. جے سمجھیا ہے میری وجہ نال اس نے تکلیف پہ پہنچ رہی ہے اونوں فوراً دور فرمایا. خدا دی قسم کر کے آنا تے ایڈی آجری ایڈی سادگی آپ میرے گھر دے اندر تشریف لے گئے. پھر جناب والی مریداں نو چاہت ہوندی ہے اپنے پیراں واسطے کھانے دا بندوبست کرنا. میں بڑے عمدے کھانا دا بندوبست کیتا. بندوبست کر کے جب آپ پہنچے میں پیش کیتا ہے. آپ فرماؤندے میں بخالی ڈونگیاں دے ڈھکن لائے یہ بھی تا کیتا ہے کہ میرے مرید دا دل نہ ٹوٹے. ڈھکن لائے ایک برکی لائی ہے. آپ فرماؤندے پھر آپ دا انداز مبارک بھی سادہ میں نو فرماؤندے نے سلطان صاحبہ ونج وصل چاہوا وصل میں بس پیار لے فرمایا یہ میں تھوڑی جی مرچاں بھی چاہیے میں پیاز مرچاں پیش کی میں پیاز چک کے کٹن دی کوشش کی. فرمایا میں آپ کب کیا پیاز کٹے لے اتے مرچاں پایا لے. فرمایا تیرے گھر نیبو ہے نیبو عرض کی تھی حضور ہے. فرمایا وجہ ایک نیبو ہی چاہیے. پیاز کٹ کے مرچاں پا کے اتنے نیمبو نچوڑ کے آپ نے اون دے نال کھانا کھانا. قبلہ ایڈے دسترخوان سامنے لگے پے ہون تے پھر سنت فاروقی تے عمل کرنا اے سوکھا کام نہیں ہے. وہ جڑے رکھیاں کھاندے نے انہاں دے مرید پھر چوپڑیاں کھاندے.
جڑے مرشد چوپڑیاں کھاندے نے مریداں نوں سکیاں وی نہیں لبدیاں بیجے ہوئے نے انہیں بھی سے مریداں تو کھو کے ہی کھانا جنہیں مریداں تو کھو کے کھانا تو مریداں نے تو مڑ سکیاں بھی نہیں لبنی توجہ نہیں جے فرمائی سفر کیتا ہے آپ نے نال حجر شاہ مقیم سا اتھوں نکلے میں آپ دے نال سا میں عرض کی تھی حضور جی اجازت ہدایت فرماؤ تے گڈی کروا لواں آپ فرماندے تیرے کول پیسے چوکھے تے اور میں کھڑی اتھ لو عام ویگن وچ بیٹھے لاہور اپنے میں بڑے اصرار نال میں اکھاں چوں اتھرو آ گئے میں کہ حضور اتھے ٹھوکر دو حضور ہون تے اجازت اتھوں گڈی کھڑی تے آپ نے نا بڑی مقصد ہے کہ نا تنگی دا تے تھوڑا جہا ناراضگی دا اظہار فرمایا یار ون تو جو ہن نہیں کھڑن دینا تے ون مت گن لیکن جس ویلے آستانے شریف سے پہنچے نا فرمایا جتھاں 10 نال کم چلدا ہوے اوتھے 100 نہیں لویدا اے قرآن تے عمل وحدہ لا شریک مولا نے فرمایا ان المبذرین کانوا اخوان الشیاطین خدا دی قسم کر کے آنا خدا دے بندیا تو پیر تے ولی تے بڑے ویکھے ہونے لیکن یہ ہو گیا پردے کلندر آجلی سادگی اور پھر کمال دی بصیرت خدا دی قسم کر کے آنا وہ شروع تو لے کے سبائی فتنہ بڑا بڑا فتنہ یہودیاں نے اٹھایا سیدنا معاویہ پاک دی دشمنی قوم دے ذہن وچ پائی تساں پوچھو گے جنی دشمنی معاویہ پاک دی یہودی نے قوم دے ذہن وچ پائی ہے اتنی دشمنی ابو بکر صدیق نے نہیں پائی عمر پاک دی نہیں پائی عثمان پاک دی نہیں پائی علی پاک دی نہیں پائی یہ معاویہ پاک دا دشمن بندے بندے نوں بڑھا چھڈیا ہے وجہ کی ہے وجہ یمن تو لے کے قبرص تک اے ملک پاکستان دا حدود اربع نہ سمجھے 64,000 مربع میل ہل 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 انج کٹیا یہودیاں نو انج کٹیا اجے بھی یہودی نسل دے اگے معاویہ پاک دا نام لو انہاں دے پھٹاں دے لوڑ پے جاندا ہے تے او پھر کتن لگ پیندے نے زخم تے لوڑ پوے تے بندہ کددا ہے نا تے معاویہ پاک دے نام نال جڑا کدے نہ سمجھ لوے کسے پاسوں تعلق یہودی نال جڑیا ہویا بول دے نہیں اے ایڈی فتوحات آپ بھی تھی ایڈا کٹیا یہودیاں نے معاویہ پاک نے تا انہاں نوں واٹے انہاں دے زخم پہ دکھ دے نے جے وی اوتا سیدنا معاویہ پاک نے دشمنی قوم دے ذہن وچ آئے دل کٹ کے پائی جاندے نے خدا دی قسم کر کے آنا ہن اے فتنہ عروج تے اٹھیا ہوئی اجے عروج نہیں سی اس فتنے مرشد نے ایدہ سدے باب پہلے ہی شروع فرما چھڑیا سی نعرہ تکبیر کسے بندے دا بال جمنا بچہ جمنا انہیں کہنا حضور نام سوکی رکھا نام سوکی رکھا میرے مرشد پاک نے فرمایا نہ رکھ معاویہ کسے دا نام معاویہ کسے دا نام حسین معاویہ کسے دا نام حسن معاویہ کسے دا نام مرشد پاک علی معاویہ فرمانے سا
سوچدا ہوندا سا میں تسنو نہیں کر رہا سچی گل کر میں سوچدا ہوندا سا کہ میرے مرشد پاک نو یاد تے ہور نا نہیں آندے اے جیڑا بھی آندا یا فرماوندے نے معاویہ یا فرماوندے نے حسن معاویہ یا فرماوندے نے حسین معاویہ یا فرماوندے نے علی معاویہ یہ وجہ کی ہے لیکن خدا دی قسم کر کے نا اے تو انے سا ہونا کھلی ہے میرے مرشد ویکھ اے فتنہ اٹھنا ہے اور اے عروج پھڑنا ہے اور اے دا عروج پھڑنا ہے کہ بندے بندے نو اپنی لپیٹ وچ لے لینا آج ویک چرسی تے بھنگی لوگ جنہاں نوں نہ وٹوانی دا پتہ نہ استنجے دا پتہ او وی معاویہ پاک نوں بھوکدے نبی دے صحابہ تے زبان درادیاں کردے ہیں خدا دے بندیا میرے سونے نبی نے فرمایا اے لوگو لا تسبوا اصحابی میرے یاراں نوں برا بھلا نہ آکھیا جے ایک روایت کے اندر اگلے الفاظ اسے چاہے کھڑے دوسری روایت کے اندر محض یہ ہوئی الفاظ جڑے ہن بیان کر لگا میرے آقا انعامدار نے فرمایا انہاں نے تھوڑے تے بڑے احسان کیتے نے اور سب تو بڑا احسان انہاں دا اے انہاں تھوڑے تک دین پڑھایا اللہ دا قرآن پڑھایا میرا طریقہ تے میرا بیان پڑھایا تو جو ہے ہوں ایڈا بڑا اور خطرناک فتنہ جڑا ایمان نو ساڑن والا امام مالک سرکار فرماؤندے نے فرمایا جڑا حضرت ابو بکر حضرت عمر حضرت عثمان حضرت علی حضرت عمر بن عاص انہاں دے وچوں کسے حضرت معاویہ انہاں دے وچوں کسے نو آکھے نا کہ اے کفر تے سن گمراہی تے سن فرمایا اونوں قتل کر دو کی کرو تو فرمایا وَإِنْ شَاتَمَهُمْ بِغَيْرِ هَذَا یعنی ایک کفر تے گمراہی والی گل نہ کرے تے ویسے آکھے ویسے برا بھلا آکھے تو فرمایا انہوں چنگے ٹمبے پھیرے حضرت عمر بن عبدالعزیز نے پوری زندگی چاپڑے ہاتھ نال کسی نو نہیں کٹیا ایک بندے نو کٹیا سی اور او بدبخت سی جڑا معاویہ پاک نو بھوکدا سی خدا دے بندے کی زہر پا دیتا گیا خود مولا علی دی گل سنا کے اگے چلنا معاویہ پاک دے اس دا مہینہ نا تے پھر میں اپنے مرشد دی سنت بھی تے عمل کردا جاواں میں اپنے مرشد پاک دی سنت تے عمل کرتے ہوئے گل پہ سناؤں امام طبرانی جیسے لوگ بڑے بڑے ائمہ نے مولا علی سرکار دی اس گل نو نقل فرمایا بڑے مستند حوالے دے نال نقل فرمایا کہ لما رجع علی رضی اللہ تعالی عنہ من صفین جدو حضرت مولا علی صفین جنگ صفین کی واپس آئے قال یا ایوہ الناس لا تکرہوا امارت معاویہ لوگاں نو فرماؤں لگے اے لوگو معاویہ دی حکومت نو برا نہ کیا جائے ایک کون پہ فرماؤں نے مولا علی پہ فرماؤں نے اے لوگو معاویہ دی حکومت نو برا نہ کیا جائے اگلی گل سن فَإِنَّهُ لَوْ فَوْنَتَبُوهُ لَقَدْ رَأَيْتُمُ الرُّؤُوسَ تَبْسُو مِنْ قَوَاهِمِهَا كَالْحَمْلِ مولا علی فرماؤں نے اگر ایک جڑا تھوڑے اندر نہ رہا تھوڑے سر انج پہ ہونے میں جویں ریت تے تمے پہ ہونے میں نعرہ تکبیر سن گل سنو
عربی دے کچھ جملے خاص ہیں انہوں نے خاص مقامات استعمال کیتا جاتا ہے مولا علی سرکار نے اتنے تمے دی مثال دیتی تنزو من قواہلہا کل حنزل حنزل کہنے نے تمے نو فرمایا جی اے جنا نہ رہا تے تھوڑے سیر ایویں پے ہونے نے جویں تمے پے ہوندے نے علی پاک بھی تے علم دے شہر دے دروازے نے آخر یہ مثال دیتی کیوں ہے بزرگ فرماؤندے نے یہ تاں دیتی ہے کہ تمہیں آدھا کوئی رکھوالا نہیں ہوتا ریت نے ٹپیاں دے پے ہوندے نے جیڑا آوے جدھر مرضی لے جاوے مولا علی نے یہ گل کر کے یہ مسئلہ سمجھایا ہے معاویہ دی حکومت دی معاویہ دی حکومت دے نال مخالفت بغاوت نہ کریا جے معاویہ تے ہی ہے جڑا تھوڑے سراں دا رکھوالا ہے خلافت معاویہ عدالت معاویہ نعرہ تکبیر، نعرہ رسالت. ایک سنی ہے